اللهم صل على محمد وآل محمد بسم اللہ الرحمن الرحیم۔ سرور کائنات محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان علی شان اللہم صل علی محمد وآل محمد کہ اے بندہ خدا تو دو گلاں تے دو افعال تے رشک کر سکدا ہے، فخر کر سکدا ہے۔ اول سرکار فرمائے اے بندہ خدا اگر اللہ رب العزت نے تینوں مال عطا کیتا ہے، دولت عطا کیتی ہے، ثروت عطا کیتی ہے تو اللہ دی بارگاہ وچ شب و روز اللہ دے رستے تے صدقہ خیرات خرچ کردا ہے۔ سرکار فرماندے اب دے خدا اس فعل تے اس کام تے تو رشک کر سکدا ہے، فخر کر سکدا ہے۔ دوسرا سرکار فرماندے اے عبد خدا اگر تیرے کول علم قرآن ہے تو اکتا خود شب و روز قرآن دی تلاوت کر اور اس تے عمل کر اور لوگاں نو اس دی تعلیم دے۔ اس گل تے اس فعل تے علی کل شیء قدیر دا محبوب پیا فرماندا ہے تو رشک کر، فخر کر، ناز کر، تکبر نہ کر۔ خدا بند متعال صدقہ چہر دا معصومین اساں ساریاں اللہ دی راہ تے خرچ کرن دی توفیق فرماوے اور قرآن نو صحیح طریقے نال پڑھن دی توفیق فرماوے۔ اللہم صلی علی محمد